السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، ونشہد ان لا الہ الا اللہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا و بعد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام الشرفین، ختم الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرفوں روزہ انور تے کروڑ درود دی برکھا برسائے۔ ناظرین محترم اور سامعات، جس طرح کے تہاڈے علم دے اندر ہے کہ آج یکم محرم الحرام ہے اور یکم المحرم الحرام دا آج پہلا خطبہ جمعۃ المبارک ہے، اور گزشتہ خطبہ جمعۃ المبارک تو سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دی شان اور عظمت اور فضائل میں بیان کر رہا سا، اور انشاءاللہ
اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا تقوی، عاجزی اور انکساری اور اللہ پاک دی توفیق دے نال انہاں دی میں شہادت دا تذکرہ کرنا چاہنا۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جو عشرہ اور مبشرہ صحابہ اکرام دی خوشخبری سنائی ہے کہ اللہ پاک نے ان اوتے جنت تو واجب کر چھڑے ہے، انہاں اندروں تیسرے نمبر دے اوتے اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم تو علاوہ دوسرے نمبر تے جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جنتی نے۔ اور اس تو بعد سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت اور شان ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر میرے تو بعد کوئی نبی آنا ہوندا یا کوئی پیغمبر آنا ہوندا تے میرے تو بعد اگر کوئی نبی یا پیغمبر آندا اگر ہوندا تے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہوندے۔ یار بہت بڑی عظمت اور شان ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نو دعاواں کر کے لیا اور انہاں دی وجہ تو اسلام نو عزت ملی۔ اور جس طرح نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نال مشورے کرتے رہے اللہ پاک دا قرآن پاک نازل کرنا، اور سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا اپنی خلافت دے اندر جا کے بہت بڑے بڑے فیصلے کرنا، اور اتنے بڑے بڑے فیصلے کرن تو بعد انسان انتہائی عاجزی اور انکساری والا ہوئے، انسان انتہائی نرم لہجے والا ہوئے، انسان انتہائی اچھا ہوئے۔ میرے بھائیو اے رب دی رحمت تو علاوہ اے چیزاں حاصل نہیں ہوندیاں۔ آئیے میں تذکرہ کرنا چاہنا سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے، اور انہاں تو بعد سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ وقت دے خلیفہ اور امیر المومنین بنے، اور پھر انہوں نے اپنی حاکمیت دے اندر کیسے فیصلے کیتے نے۔ آئیے میں آیات پڑھنا چاہنا کہ انہوں دا اللہ پاک نے شمار کنا لوگاں اندر کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ آئیے اللہ پاک نے فرمایا ہے ایک اور لوگ نے والسابقون الاولون من المہاجرین، اللہ پاک نے فرمایا کہ اے او لوگ نے جنہاں نے ابتدائی اسلام قبول کیتا ہے، جنہیں سب تو پہلا اسلام دے اندر جناب داخل ہوئے نے۔ اللہ پاک نے فرمایا پھر اسلام دے داخل ہون تو بعد سب تو پہلا ہجرت کرنے والے نے۔ اللہ پاک نے فرمایا والمہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان، اللہ پاک نے فرمایا پھر جڑے لوگ انہاں دی پیروی کرنے والے نے، جڑے انہاں دے پیچھے پیچھے چلن والے نے، اللہ پاک نے فرمایا او بھی بڑے اچھے لوگ نے۔ پھر اگے اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ پاک نے فرمایا ایک کون لوگ نے جنہاں اتے میں راضی ہیں، اے میرے اتے راضی نے۔ اگے اللہ پاک نے بڑی پیاری بات کی تھی ہے، اللہ پاک نے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ، اللہ پاک نے فرمایا میں انہاں لوگاں واسطے جنت بنائی ہے۔ اے جملہ بڑا پیارا ہے، نقطہ بڑا پیارا ہے۔ اللہ پاک نے جنت ساڑے واسطے نہیں جے بنائی ہے، اللہ پاک نے جناب جنت یا بہاراں ساڑے واسطے نہیں جے بنائی ہے۔ اللہ پاک نے فرمایا اے میں
صحابہ اکرام واسطے بنائیاں نے، جنت بھی میں صحابہ اکرام واسطے بنائی ہے۔ اللہ سونے پھر سانو کھج ملے گی؟ فرمایا والذین اتبعوہم بإحسان، تسی صحابہ اکرام دی پیروی کرے آجے، صحابہ اکرام دے نقشے قدم اتے چلے آجے، اللہ پاک تو انو بھی جنت عطا کر دیں گے۔ فرمایا خالدین فیہا ابدا، اللہ پاک نے فرمایا جنہ واسطے میں جنت بنائی ہے اے ہمیشہ ہمیشہ جنت اندر رہن گے، انہاں دی جنتی زندگی ہے، کوئی جنت اندروں انہاں نو نہیں نکال سکتا۔ اللہ پاک نے فرمایا ہمیشہ ہمیشہ جنتی نے۔ اگے اللہ پاک نے فرمایا ذالک الفوز العظیم، اللہ پاک نے فرمایا اے بہت بڑے کامیاب لوگ نے۔ کیڑے لوگ کامیاب نے؟ آئیے جناب سید البخاری دی میں روایت بیان کرنا چاہنا ہے۔ اللہ پاک نے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کیسی عظمت شان عطا فرمائی ہے۔ فرمایا علیکم بسنتی و سنتی خلفاء الراشدین المہدیین۔ اللہ پاک نے پیغمبر نے فرمایا ہے کہ جویں میری سنت ہے ایویں خلفاء راشدین دی سنت ہے، جویں میری بات ہے ایویں ابو بکر صدیق دی بات ہے، جویں میری بات ہے ایویں عمر بن خطاب دی بات ہے، جویں میری حدیث ہے ایویں عثمان غنی دی حدیث ہے، جویں میری حدیث ہے ایویں سیدنا علی دی حدیث ہے۔ آئیے نبی علیہ الصلوۃ والسلام نے عظمتاں شانات بیان کی تھیاں نے۔ اللہ پاک دے پیغمبر نے فرمایا جناب سیدنا سعید بن یزید رضی اللہ تعالیٰ عنہ، سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے۔ اللہ پاک دے پیغمبر نے جناب صحابہ اکرام دی ترتیب لائی ہے۔ فرمایا النبیو فی الجنہ، اللہ پاک دے پیغمبر نے فرمایا پہلے نمبر تے جنتی میں، فرمایا وہ ابو بکر فی الجنہ، دوسرے نمبر تے ابو بکر جنتی ہے، فرمایا وہ عمر فی الجنہ، تیسرے نمبر تے سیدنا عمر بن خطاب جنتی نے۔ جنت دیاں بشارتاں بھی مل چکیاں نے، قرآن پاک نے بھی گواہیاں دے چھڑیاں نے۔ آئیے میں ان اگے اپنی بات نو چلانا چاہنا ہے۔ اولئک هم المؤمنون حقا، ایک کیسے لوگ حق والے نے، ایک کیسے اللہ پاک دے مومن لوگ نے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنے دورہ خلافت دے اندر گئے، جدو ایک خلیفہ بنے نا، لوگ خلیفہ بندے نے اپنا مفاد سنتے جناب، جو اپنے مفاد دی خاطر معاملات کر دینے، لوگ خلیفہ بندے نے، وزیر اعظم بندے نے، اپنے معاملات نو ترجیح دیندے نے۔ لیکن میں قربان جاواں کیسے امیر المومنین نے جدو خلیفہ بنے سب تو پہلا انہوں نے جہاد دا اعلان کیتا ہے۔ آئیے سیدنا امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، میں کہنا کہ ساڑھے ایک ملک پاکستان دا وزیر اعظم بن جائے اوہی نہیں سود ہوندا، تے انج دے 10 پاکستان ہونے، انی وراثت ہوئے جناب، انی جائیداد تے انے ملک 10 ہون تے جناب پھر 22.5 لاکھ مربع میل بن دے جناب، جدے او امیر سن جناب، جدے امیر المومنین اور خلیفہ سن۔ آئیے جناب میں بیان کرنا چاہنا جناب جرت کیسی ہے، بہادری کیسی ہے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جناب سب تو پہلا فوج دا نظام بنایا ہے، فوج دیاں چھاؤنیاں بنائیاں سیدنا عمر بن خطاب نے۔ ابتدا چھاؤنیاں دی کی تھی جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے، اس تو بعد فوج دی ترتیب دیتی ہے، اے بحری فوج ہے، اے ہوائی جناب فوج ہے، اے جناب بحری جناب فوج ہے، اے میدانی فوج ہے، ساری ترتیبہ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دور خلافت دے اندر لگائیاں نے۔ آئیے جناب اس میں اگے جانا چاہنا ہے۔ سیدنا عمر بن خطاب نے دوسرا بڑا کارنامہ کی کیتا ہے، سیدنا عمر بن خطاب نے پولیس دے نظام نو بنایا ہے، پولیس دے نظام نو جناب ایسا عمدہ بنایا ہے کہ جناب کوئی بھی کیس آندا جناب پولیس دے اندر کارڈ ہوندا ہے، جناب پولیس دا نظام بنا چھڑے
چھڑیا ہے. آئیے اس بعد میں عرض کرنا چاہنا ہے سیدنا عمر بن خطاب نے پولیس دا نظام بناؤن تو بعد جناب تیسرا بڑا کم کی کیتا ہے, ملکاں دی ترتیب لگا چھڑی ہے. آ جناب مصر ہے, آ ایران ہے, آ اردن ہے, آ شام ہے, آ یمن ہے, آ لبنان ہے, افریقہ ہے. سیدنا عمر بن خطاب نے اے سارے علاقے فتح کیتے نے. آپ انہاں سارے علاقیاں دے امیر المومنین نے, مکے دے امیر نے, مدینے دے امیر نے, مصر دے امیر نے, فلسطین دے امیر نے, ایران دے امیر نے, شام دے امیر نے, یمن دے امیر نے, لیبیا دے امیر نے, افریقہ دے امیر نے, اس طرح بہت ساری ریاستاں دے اندر سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو انہاں ملکاں دے اندر جناب پورے ملک جڑے نے انہاں دے امیر المومنین نے انہاں نے جناب پولیس دا نظام بناؤن تو بعد ملکی نظام بنایا ہے. ملکی نظام بناؤن تو بعد ہن ملک دے اندر جناب صوبے بنائے ہیں. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا کارنامہ ہے کہ ملکاں دے اندر صوبے بنانا ہے. صوبے بناؤن تو بعد سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ضلع بنائے. ضلع بناؤن تو بعد سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے تحصیلاں بنائیاں ہیں. اے ساری جناب ترتیب جڑی ہے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے لگائی ہے. اولئک هم المؤمنون حقا. جناب پھر خلیفہ کیسے نے جناب فوج دا نظام بنایا ہے, ملکی نظام بنایا ہے, صوبیاں دا نظام بنایا ہے, پولیس دا نظام بنایا ہے, ضلعوں دا نظام بنایا ہے, تحصیلاں دا نظام بنایا ہے. آج جناب اس تو بعد سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جناب اس تو بعد ایک کمیٹی بنائی ہے, ایک جماعتی کمیٹی بنائی ہے. جڑے لوگ کہندے نے جناب تنظیماں دے نال ملن دا کوئی فائدہ نہیں, جماعتاں دے نال ملن دا کوئی فائدہ نہیں. بندہ اپنی نماز پڑھے, اپنی مسجد دے اندر بر وقت نماز پڑھے, قرآن پاک دیاں تلاوتاں کرے, کوئی کسی تنظیم نہ ملن دا کوئی فائدہ نہیں, کسی جماعت دے نال ملن دا کوئی فائدہ نہیں. لوگ گلاں کردے نا جناب فلان تنظیم والے نے جناب انہاں نال ملن دا کوئی فائدہ نہیں, فلان تنظیم ہے ادھر نال ملن دا کوئی فائدہ نہیں. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جس طرح جناب حدیث بیان کیتیاں نے نماز دیاں, جس طرح حدیث بیان کیتیاں نے زکات دیاں, جس طرح حدیث بیان کیتیاں نے جناب روزے دیاں, جس طرح حدیث بیان کیتیاں نے بیت اللہ دے حج دیاں, اسی طرح نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جماعت دی اہمیت نو بیان کیتا ہے. ایک جماعت ہے کہ مسجد دے اندر جماعت دے نال نماز پڑھنا, ایک جماعت ہے تنظیمی جماعت, یعنی کہ جس نو کہہ لو سیاسی جماعت, تنظیمی جماعت, دینی جماعت, اے دے اندر شریک ہونا اور اے دا حصہ بننا نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. سیدنا عمر بن خطاب نے پھر ایک ایسی تنظیم اور جماعت نو ترتیب دیتا, انہاں دا کام کی ہے کہ جناب ملک دے اندر مساجد نو تعمیر کرنا, مساجد نو تعمیر کر کے انہاں نو آباد کرنا ہے. اے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا کارنامہ ہے. ایسے بہادر آدمی نے ہے. آئیے پھر عاجزی تے انکساری کیسی ہے. میں پڑھ رہا سا کہ جناب مسجداں بنانا, مسجداں نو آباد کرنا, میں کہنا کہ ایسا بہت بڑا حکمران اور امیر المومنین 22.5 لاکھ مربع میل دا حکمران ہوئے, پھر عاجزی کیسی, انکساری کیسی ہے. آج ساڈے ہاں کوئی بندہ ایک پنکھا مسجد دے اندر لگا دے, شام نو مولوی صاحب دا جینا حرام کیتا ہوندا ہے. اگر پتھر مسجد دے اندر لگا دے, شام نو مولوی صاحب دے نال اکھاں پھیر کے بیٹھا ہوندا ہے, نمازیاں دے نال اکھاں پھیر کے بیٹھا ہوندا ہے کہ تو مسجد دے اندر کی کیتا ہے. میں پنکھا لوایا, میں پتھر لوایا, میں فلاں کم کیتا, میں فلاں کم کیتا ہے. مسجد تیرے پیو دی ہے, مسجد تیرے باپ دی ہے, تیرے دادے دی ہے. ایسی گفتگو کرنے والے نمازی اج موجود نے دنیا دے اوتے. اور دنیا کے نا دے لوگوں مساجد بنانا, مساجد نو بنا کے آباد کرنا, ایک تنظیم بنائی ہے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے. پھر عاجزی کیسی ہے, انکساری کیسی ہے. آئیے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنے دورہ خلافت دے اندر جناب ایک دن گشت دے اندے نکلے نے. ایک دن رات نو گشت کردے ہیں جناب ایک دروازے اتھے پہنچے نے جی دے اندر
ادھروں بچیاں دے رون دی آواز آ رہی ہے, بچیاں دی والدہ بھی رو رہی ہے. کیسی یار عاجزی تے انکساری ہے. جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے غلام نو حکم دیتا ہے کہ جناب انہیں دروازہ کھٹکھٹایا جائے. دروازے تے دستخط دیتی گئی اور دروازے تے آئی. سیدنا امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ پوچھنے لگے بی بی بچے کیوں رو رہے ہیں ادھی رات دا ٹائم ہے, نال تواڈی بھی رون دی آواز آ رہی ہے, وجہ کی ہے؟ بی بی کہنے لگی بچے یتیم نے کھان واسطے کچھ نہیں جے, بھوک پیاس رات نو سون نہیں جے دیندی. اور دنیا کہنا دے لوگوں اے او لوگ اس بات نو جان دے نے جڑے اس ازمائش دے اندر گزر رہے نے. میں خبر اندر پڑھ رہا سا, میں چند دن ہوئے نے ایک خبر دیکھی ہے بہاولپور دے علاقے دے اندر ایک عورت جیڑی ہے گھر دے اندر بھوک اور پیاس کی وجہ دے نال فوت ہو چکی ہے, اور اس کی بہن جیڑی وفات دے قریب قریب ہے, اور پوچھا گیا کہ تسی کسی نے سوال کر دے, کھانا مانگ دے, روٹی مانگ دے, کسی اگے اپیل کر دے, وہ کہندی کہ ساڈی عزت نے گوارا نہیں کیتا کہ کسی دے اگے ہاتھ پھلایا جائے, کسی نہ بات کیتی جائے, اسی اس چیز نو اچھا نہیں جے سمجھیا. ایسے بھی لوگ دنیا تے ہیں نے. جناب اس عورت نو امیر المومنین رضی اللہ تعالیٰ نو پوچھ دینے, پوچھن تو بعد انہیں دسیا بچیاں دا والد کوئی نہیں جے, بھوک پیاس نال بالکل نے کھان واسطے کچھ نہیں جے. اگلا سوال امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا ہے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کیا تہاڈی کفیت دا وقت دے امیر نو نہیں جے پتا ہے, کیا تہاڈی کفیت دا وقت دے خلیفہ نو کوئی علم نہیں جے؟ جناب بی بی کہن لگی او خلیفہ ہی کادا ہے جنوں ساڈی حالت دا علم نہ ہوئے, او میری کادا ہے کہ جنوں ساڈی حالت دا پتہ نہ ہوئے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے بی بی ایسے حکمران واسطے کی حکم ہے؟ فرمایا قیامت دا دن ہوئے گا, میرا ہاتھ ہوئے گا تے امیر المومنین دا گریبان ہوئے گا, میں کدی بھی معاف نہیں یہ کراں گی. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جناب اپنے غلام نو کہنے لگے چلو ایتھوں نکلیے. تے نکلے جناب بیت المال اندر گئے. بیت المال اندر جا کے کچھ اناج لیا, کوئی سامان لیا ہے, کچھ راشن لیا ہے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا غلام اپنے کندھیاں اتے ٹھان لگا ہے. سیدنا عمر بن خطاب کہنے لگے غلام اج کندھیاں اتے تو نہیں جے چکے گا, اج امیر المومنین اس نو کندھیاں اتے ٹھان گئے, کیونکہ قیامت دا دن ہوئے گا, میں رب دی عدالت اندر پیش ہونا ہے. میں اللہ پاک نو کہا اللہ سونے مینوں پتا چلے ہے میں خود اپنے جناب تاون کیتے, اپنی محنت کی تھی اور اپنی سواری بنا کے اپنے آپ میں مال پیش کیتا ہے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے مال اٹھایا ہے, اٹھا کے اس عورت دے دروازے اتے پہنچے ہیں. جناب اس نو مال دیتا گیا تے فرمایا بچیاں نو کھانا کھلاؤ پکا کے. بی بی نے کھانا پکانا شروع کر دیتا ہے. غلام کہنے لگا امیر المومنین جی ہن چلیے, کام تے ہو چکے ہیں, مال دے چھڑے, کھانا بنے گا, بچے نو کھلائے گی, بچے سو جان گے. امیر المومنین کہنے لگے غلام نہیں نہیں جویں روندیاں ویکھیا ہی انہاں نو امیر المومنین ہسدیاں ویکھنا چاہندا ہے. جناب کھانا بنے, بچیاں کھانا کھادا, بچے خوش ہو گئے. جدوں بچے خوش ہو گئے تے امیر المومنین کہنے لگے بی بی ہن خلیفہ دے بارے کی حکم ہے؟ اگر خلیفہ تیرے سامنے آئے کیسی کفیت ہوئے گی؟ عورت کہنے لگی ہن میں خلیفہ تے راضی ہیں. سیدنا عمر بن خطاب کہنے لگے آ خلیفہ ہی تیرے سامنے کھلوتا ہے, امیر المومنین ہی تیرے سامنے کھلوتا ہے. عورت دے پیرا تھلوں زمین نکل گئی, کہنے لگے نہیں نہیں پریشان ہون دی لوڑ کوئی نہیں ہے, تو اپنے حق تے میں تو حق رکھنی ہے کہ تو امیر المومنین دے بارے گفتگو کرے. اگر امیر المومنین انصاف نہ کرے, اپنی رائے دا خیال نہ کرے, او دے واسطے گفتگو ہو سکتی ہے. اے عورت کہنے لگی اے امیر المومنین میں تانوں رب دی رضا واسطے معاف کر چھڑیا ہے. جدوں نے معافی دا اعلان کیتا ہے سیدنا امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ اتھوں نکلے. غلام نو کہنے لگے گل بن گئی ہے, معافیاں دنیا تے ہی مل گئیاں نے. جناب ساڈے بھائی لکھ مربع میل دا حکمران ہے, آج دی کیسی ہے, انکساری کیسی ہے. میں کہنا کہ آج کل محلے دا چودھری ہوئے سوتر نہیں ہوندا, گھر دا چودھری ہوئے تے سوتر نہیں ہوندا. جناب شہر دا چودھری ہوئے
تے सूत्र नहीं हुंदा। ओ जनाब गल बड़ी औखी सुनदा है। मैं ना एक दफा मेरे उस्ताद जी गल सुन लै कहन लगे पेड़ इत्थे आप साडे इलाके दा चौधरी ते उन्होंने गली बनवानी होवे पीसी बनवानी होवे कहन लगे असीं गली वाले सारे बंदे गए ते बड़ा औखा उठ के आया सुता पिया उठ के आके अखा मिलदा मुलदा सलाम टुटा भज्जा लिया ते असीं आख्या जनाब गली दे बारे असीं बात की थी कहन लगे तू नहा के क्यों नहीं आया तू सिर क्यों नहीं वाया जनाब इस पासे उन्हें गल ही नहीं होने दी कि पीसी कदों पैगी गली का कम कदों होएगा। आइए जनाब सैयदना अमीरुल मोमिनीन रज़ी अल्लाह तआला अन्हु आज दी इनकसारी कैसी है जनाब साढ़े 22 लाख मुरब्बा मील दे हुक्मरान ने ऐसे निज़ाम बनाने वाले फौज का निज़ाम बनाने वाले मुल्की निज़ाम बनाने वाले पुलिस का निज़ाम बनाने वाले सूबियां का निज़ाम बनाने वाले जिलियां का निज़ाम बनाने वाले तहसीलों का निज़ाम बनाने वाले फिर अल्लाह पाक ने जुर्रत भी ऐसी दी है बहादुरी भी बहुत ज्यादा है जनाब इस्तान गलियां भी छड़ जाता है महल्ले भी छड़ जाता है इतनी जुर्रत और इतनी बहादुरी होने के बावजूद आइए जनाब इनकसारी कैसी है सैयदना अमीरुल मोमिनीन रज़ी अल्लाह तआला अन्हु जनाब खलीफा कैसे ने जनाब अल्लाह पाक ने कुरान पाक के अंदर फरमाया है मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना माहू अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्कान सुज्जदन यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना ज़ालिका मसलुहुम फित्तौराति व मसलुहुम फिल इंजील। अल्लाह पाक ने कैसे जनाब ऐसे अब्बा इकराम बनाए ने अपने वास्ते नरम ने काफरा वास्ते सख्त ने अल्लाह पाक ने इन्हां दियां मिसालां तुरात इंजील अंदर दित्तियां ने। आज दी इनकसारी कैसी है जनाब एडा वड्डा हुक्मरान होने के बावजूद कोई टोट टप्पा नहीं है। आइए मैं बयान करना चाहना जनाब अमीरुल मोमिनीन सैयद उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु आज दी कैसी है जनाब मदीने अंदरों चले ने चले किस नियत दे नाल ने कि जनाब आज जाके फलस्तीन नूं फतह करना है मस्जिद अक्सा नूं फतह करना है जनाब तरतीब लगा लीए गुलाम नाल कैसी तरतीब लगाई है फरमाया कोई सफर जेड़ा अमीरुल मोमिनीन सवारी उत्ते करनगे गुलाम मुहार पकड़ेगा फिर गुलाम सवारी उत्ते सवारी करेगा फिर अमीरुल मोमिनीन मुहार पकड़नगे इस तरह सफर तय करके जनाब मस्जिद अक्सा अंदर पहुंचा जाएगा। इस तरह का मामला बना के जनाब सफर शुरू कर छड़िया गुलाम नाल हुण सवारी उत्ते तरतीबां लगदियां जा रही ने अगे जनाब मस्जिद अक्सा दे अंदर बहुत बड़े बड़े पादरी ते जनाब उन्होंने बड़े बड़े खड़बैंच ते चौधरी लैना लगा के खड़े ने सहाबा इकराम दे दस्ते भी उथे पहुंचे ने जनाब सहाबा इकराम भी इंतजार अंदर खलोते ने कि अज साडा अमीर आएगा ओदी जनाब इन्हां दे बड़े बड़े पोपा नाल मुलाकात होएगी बड़े बड़े पादरियां नाल मुलाकात होएगी अज ना मस्जिद अक्सा नूं फतह कीता जाएगा अज फलस्तीन नूं जनाब फतह कीता जाएगा अल्लाह एक मौका आएगा इंशाअल्लाह मेरे रब ने मौका लेके आना है जो ईसा अलैहिस्सलाम ने दुनिया उत्ते आना है आज फलस्तीन के अंदर फसाद पैदा करने वाले फलस्तीनियों का कत्ले आम करने वाले इंशाअल्लाह इन्होंने बदला चुकाना पेगा। ईसा अलैहिस्सलाम चुन चुन के उन्होंने फौज मारेगी इंशाअल्लाह इन्हों की तबाही जरूर होएगी यहूदी दुनिया तो जरूर मिटेगा। आइए जनाब मैं बात करना चाहना है कि जनाब मस्जिद नबवी अंदरों सफर शुरू हो गया है मदीने अंदरों जनाब सफर शुरू हो गया है कैसी आज दी इनकसारी है अमीरुल मोमिनीन सवार ने गुलाम जनाब महार पकड़ के सफर कर रहा है जिदों कोई सफर तय हो गया बारी आ गई गुलाम सवार हो गया है अमीरुल मोमिनीन ने मुहार पकड़ी है सफर तय कर दिया फलस्तीन के इलाके अंदर पहुंच गए ने मस्जिद अक्सा दा कुर्ब जनाब आ गया है और जनाब अमीरुल मोमिनीन रज़ी अल्लाह तआला अन्हु सवारी उत्ते सवार ने गुलाम ने मुहारा पकड़ियां ने जिदों वक्त करीब पहुंचा सफर करीब पहुंचा है मेरे रब दे कैसे कमाल ने हुण वारी आ गई है गुलाम दे सवार होने दी अमीरुल मोमिनीन दी वारी आ गई है मुहार पकड़न दी जनाब इतना दलेर आदमी और इतना बड़ा बादशाह इतना बड़ा वजीर आजम और अमीरुल मोमिनीन खलीफा वक्त कैसी आजजी है कैसी
انکساری ہے اور دنیا کے نہدے لوگوں رب نے ایویں نہیں فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے جنہاں نے دنیا نو نہیں ویکھیا جنہاں نے دنیا دے پیسیاں نو نہیں ویکھیا دنیا دی طاقت نو نہیں ویکھیا لیکن اسلام نو ترجیح دیتی ہے لیکن اسلام نو ترجیح دین دی وجہ دے نال اج بھی رب نے انہاں دا تذکرہ جناب دنیا تے رکھیا ہے قیامت تک انہاں لوگاں دا تذکرہ جناب دنیا تے رہنا ہے آئیے جناب اللہ پاک دی مرضی کیسی ہے ہن امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ دی واری آگی مہارا پکڑن دی ہے غلام دی واری آگئی سواری دی ہے غلام کی کہن لگا ہے امیر المومنین جی بڑے بڑے لوگ اگے کھلوتے ہیں جناب بڑے بڑے پوپ کھلوتے ہیں بڑے بڑے پادری کھلوتے ہیں تہاڈی شان شیان نہیں کہ تسی مہارا پکڑو میں سواری اتے سوار ہوا ہے کچھ نہ کوئی پروٹوکول دے ہونا چاہیے نا اتنا بڑا امیر ہے اتنا بڑا خلیفہ ہے کچھ نہ کچھ تے معاملات ہونے چاہیے نا اگو صحابی رسول ملے نے کہنے لگے امیر المومنین جی تسی کس طرح دی کیفیت دے اندر آئے ہو تہاڈی اج بڑے بڑے لوگاں دے نال ملاقات ہونی ہے چلو انج کرو ہور نہیں کچھ کر سکتے سواری تے سوار ہو جاؤ غلام نو مہار پکڑا چھڈو کچھ نہ کوئی پروٹوکول مل جائے کچھ نہ کوئی عزت دے حوالے دے نال معاملات بن جائے کی کہن گے کہ جناب مسلمانہ دا خلیفہ جناب پیدل آ رہے مہارا پکڑیاں نے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے نے ساریاں عزتاں حدیثوں قربان نے ساریاں جناب عزتاں حدیثوں قربان نے سارے پروٹوکول حدیثوں قربان نے سارے معاملات حدیثوں قربان نے انج دا معاملہ لے کے آیا کر جدوں کوئی نہ کوئی معاملہ بن جائے عاجزی جناب عاجزی اندر آیا کر عاجزی انکساری دے کولوں کم لیا کر میں نہ کریا کر میں جڑا کر دے چھری تھلے ہی لنگ جائے میں جڑا کر دے چند دینی جیندا رہندا ہے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دا حیا ہوئے گا ہے اسلام دا حیا ہوئے گا ہے عمر کی ہے عمر دی کوئی شان نہیں ہے عمر دا کوئی مقام نہیں ہے عمر کوئی خلیفہ نہیں وقت دا ہے یہ ساری عزتاں اسلام دی وجہ نال ملیاں نے عمر بن خطاب اسلام نو کنڈ نہیں یہ کر سکتا ہے حدیث نو کنڈ نہیں یہ ہو سکتی یہ سارا معاملہ اسلام دی وجہ نال ہے اسلام دی وجہ دے نال میں خلیفہ بنیا اسلام دی وجہ نال میں اتنا بہادر ہاں اسلام دی وجہ دے نال میں اتنا بڑا حکمران ہاں تے اسلام نو اج میں کنڈ کر دیاں اے چند عیسائیاں دے پادریاں دی وجہ دے نال چند عیسائیاں دے کھڑپین چودھریاں دی وجہ دے نال میں اسلام نو پیچھے کر دیاں انج نہیں ہو سکتا سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ غلام نو کہنے لگے سوار ہو سواری ہوتے ہیں غلام نے اصرار کیتا فرمایا نہیں جویں معاملہ چل رہا ہے انجی چلے گا ہے جناب غلام سواری ہوتے سوار ہویا ہے امیر المومنین نے مہارا پکڑیاں نے اس طرح جناب یہودیاں دے جناب بڑے بڑے کھڑپینچ عیسائیاں دے بڑے بڑے پادری لین بنا کے کھلوتے نے مسجد اقصی دے نال جناب انہاں تورات انجیل ہاتھ اندر پکڑی ہے نشانیاں ویکھ رہے نے آپ جدوں پہنچے تے جناب او پہچان ہی نہ سکے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی آج دی انکساری کیسی ہے کہ جناب جی سمندر جناب لباس پایا ہے اے 27 ٹانکے لگے نے مختلف ٹانکیاں دے نال جناب لباس بنیا ہے وقت دا بادشاہ آ چکیا ہے انہاں تورات انجیل ویکھ رہے نے مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل انہاں دے بڑے بڑے پوپ تے پادری تورات تے انجیل پڑھ رہے نے پڑھدیاں انہاں دا ایک بہت بڑا عالم جڑا اگے بڑھیا ہے اگے بڑھ کے جناب انہیں تورات تے انجیل اندر ایک نشانی پڑی ہے کہ جناب جڑا وقت دا امیر ہوئے گا ہے جدا نام امیر المومنین سیدنا عمر بن خطاب ہوئے گا ہے او جناب پیغمبر دا سچا تے سچا صحابی ہوئے گا ہے دوسرے نمبر اتے خلیفہ ہوئے گا ہے او دی پنڈلی اتے جناب ایک تین ہوئے گا ہے اے جناب اگے بڑے آتے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی پنڈلیاں اللہ دیکھنا شروع کر دیتا ہے جدو انہیں ایک جناب تل ویکھیا انہیں کیا ہے اور جناب سارے دے سارے چابیاں لے کے امیر المومنین دے ہاتھ اندر دے دے وہ جنگ نہیں یہ ہوئے گی کوئی بندہ لڑن دی جرت نہیں یہ کرے گا ہے کیونکہ وقت دا خلیفہ اے یہ اولئک هم المؤمنون حقا اے حق والے لوگ نے اے پیغمبر دے حقیقی صفائی نے جناب
جناب بڑے بڑے عیسائیاں دے پادری تے پوپ جڑے نے انہاں نے بیت المقدس اقصی مسجد دیاں چابیاں لیا کے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ تے رکھ چھڑیاں نے. آج دی تے انکساری دی میں بات کر رہا ہے. اتنا بڑا حکمران ہو کہ آج دی انکساری کیسی ہے, للہیت کیسی ہے, کہ اسلام دی ترجیح کیسی ہے. اللہ پاک نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. آئیے کیسی عاجزی تے انکساری ہے جناب. اتنا بڑا حکمران ہو کے اس طرح دے معاملات کرنے رب دی رحمت تو علاوہ نہیں ہو سکتے. بندے جناب پاٹنے آ جاندے نے. تھوڑا جا بندہ مالک بن جائے کسی چیز دا, تھوڑا جا پیسہ آ جائے, بینک بیلنس بن جائے, وہ کہندا مارے دی جرت کیویں ہوئی میرے نال گل کر جائے. جناب محلے اندر جڑے مارے نے انہاں جینا حرام کیتا ہوندا ہے کہ اس بندے دی کی حیثیت ہے, انہیں اس طرح دی بات کیوں کی تھی ہے. لیکن اسلام نے انسان نو آج انکساری دا درس دیتا ہے. ہر انسان دی ایک عزت ہے. امیر ہونا یا غریب ہونا اے انسان دے اب جناب واسطی بات نہیں, اے میرے رب دا کمال ہے, کیونکہ میرا رب قادر ہے ہر چیز تے. قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. اللہ پاک نے اسلام اندر سارے برابر رکھے نے, امیر یا غریب ہونا میرے رب دے کمال نے. آئیے میں شہادت دا تذکرہ کرنا چاہنا ہے. امیر المومنین جناب مدینے اندر زندگی گزار رہے نے, مسجد نبوی اندر زندگی گزار رہے نے. زندگی گزارتے ہیں جناب وقت گزرتے ہیں سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جناب 24 ہجری تک پہنچ گئے نے. جناب 24 ہجری ہے جناب ذوالحجہ دے دن نے. جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کو مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا غلام آیا ہے جہدا نام ابو لولو فروزی ہے. اے آیا تے کہن لگا جڑا میرا آقا ہے جناب مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے کو ٹیکس زیادہ وصول کر دینے. اے چکیاں دا کاریگر ہے, پتھراں تراشن والا, پتھراں تراش کے چکیاں بنان والا, دیگر چیزاں بنان والا. جناب انہاں تو علاوہ پورے مدینے اندر کوئی کاریگر نہیں ہے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے شکایت لائی کہ مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ ٹیکس زیادہ لیندے رہے. سیدنا عمر بن خطاب کہنے لگے جویں دا تیرا کام میں انہاں تے ٹیکس بندا ہے, چپ کر کے ٹیکس ادا کریا کر. ایک روایت, دوسری روایت اندر سیدنا عمر بن خطاب نے آکھیا ہے کہ اے مغیرہ جناب ابو فروز لولی مینوں بھی ایک چکی بنا کے دے. انہیں کہا میں چکی انج دی بناواں گا تساں یاد رکھو گے. آئیے جناب میں تیسری روایت بیان کرنا چاہنا ہے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میرے ذہن دے اندر سی کہ میں مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ میں ضرور درخواست کراں گا کہ دے ٹیکس دے اندر جناب کچھ نہ کچھ کمی کیتی جائے. جناب نے جدو سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے کہا ہے تیرا ٹیکس ٹھیک ہے, انہوں ٹیکس نو ادا کریا کر. جدو یہ گل کی تے جناب انہوں جناب غصہ آ گیا ہے. ابو لولو فروزی نو انہیں ارادہ کر لیا کہ ہن امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ دا میں قتل کراں گا ہے. انہیں جا کے جناب خنجر بنوایا ہے. خنجر بنوان تو بعد انہیں جناب انہوں زہر دے اندر جناب ڈبو کے رکھیا ہے. زہر دے اندر ڈبو کے رکھن تو بعد ذوالحجہ دی تاریخ آئی ہے 22 یا 23 تاریخ نو انہیں جناب فجر دے وقت جناب مسجد نبوی اندر داخل ہویا ہے. جناب فجر دی اذان تو پہلا داخل ہو گئے ہیں. مسجد
नबी अंदर मिंबर दे ओले छुपे आए, खंजरे ने अपने हाथ दे अंदर ले आए, मुअज्जिन ने अजान पढ़ी है। अजान पढ़न तो बाद सैयदना उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु आए, जमात दा वक्त हो गया है, आप मसले उत्ते खलोते ते नमाजियां जनाब सफा बनानियां शुरू कर छड़ियां ने। सैयदना उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु सफा अंदर दाखिल होए ते सफा दुरुस्त करा रहे ने। सहाबा दे पैरां नाल पैर, कंधे नाल कंधे, क्या जी पैरां नाल पैर, कंधे नाल कंधे। जाइए आज फिका हनफी दे बड़े बड़े आलम ने, पूछिए सैयदना उमर बिन खत्ताब ने अमल किया या नहीं किया, हदीस अंदर मिलता या नहीं मिलता। सफा अंदर जांदे कंधे नाल कंधा, पाँव नाल पाँव लगा के सफा नूं बिल्कुल दुरुस्त करन तो बाद सैयदना उमर बिन खत्ताब मुसल्ले उत्ते खलोते ने, फरमाया अल्लाहु अकबर, अल्लाहुम्मा बाइद बैनी व बैन खताया। दुआ पढ़िए, फरमाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इस तो बाद जनाब सूरह यूसुफ दी तिलावत शुरू कर छड़ी है। आप अक्सर जनाब फजर दी नमाज अंदर कुरान पाक ज्यादा पढ़ते हैं। जो जनाब यूसुफ सूरत यूसुफ दी तिलावत शुरू की थी, कुरान पाक पढ़ते हैं पहुंचे ने इन्नमा अशकू बसी व हुज़्नी इलल्लाह। जो इस मकाम उत्ते पहुंचे बेईमान मिंबर दे जनाब ओले निकलिया है। इन्हें निकलदियां सैयदना उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला दे पेट उत्ते वार कीते। इन्हें जनाब पेट उत्ते खंजर मारे। जनाब खंजरां दे वार करन तो बाद सैयदना उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु जमीन उत्ते गिरे। जनाब सफा दे अंदर सहाबी रसूल ने अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु अगे बड़े मुख्तसर जी जमात कराई। जमात कराने तो बाद सैयदना उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला ने उठाया है। अबू लुलु फरोजी जनाब वार करन तो बाद हुण सफा चीरना चाहता है, पर सफा चीरियां जांदियां, हुण भजना चाहता है पर भजया जांदा क्यों नहीं जांदा? केड़ी गल्लों नहीं भज सकिया? जनाब पूछो हनफियां नूं, जेड़े जनाब बड़े इस्लाम दे ठेकेदार बने ने, क्यों नहीं भज सकिया? क्योंकि हर बंदे दा कंधे नाल कंधा है ते पाँव दे नाल पाँव लगे है। इन्हें जनाब सहाबा इकराम दे उत्ते वार करने शुरू कर दिते ने। 13 सहाबा इकराम दे उत्ते वार कीते ने। फिर एक सहाबी ने चादर डाल के इनू पकड़िया, जनाब इस नू जफ्फा मारिया। जो इनू पता लग्या हुण जान छुटनी, हुण जान छुटनी नहीं, फिर इन्हें अपने आप नू खंजर मारिया, अपने आप नू मार के खत्म किया है। जेड़ा उमर नू मारे वो अपने आप नू मारे, जेड़ा उमर दा दुश्मन है वो अपने आप नू मारे। जेड़ा उमर दा दुश्मन है, क्यों जी, जेड़ा उमर दा दुश्मन है अपने आप नू मारे। सैयदना उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला ने बेशुमार खंजर लगे ने, ते लगे किथे ने? क्या जी, पेट दे अंदर लगे किथे ने? पेट दे अंदर। जाइए उलमाए हनाफ दे कोलो, उलमाए देवबंद कोलो, उलमाए बरेलवी दे कोलो, किसी दे कोलो जाइए, ए वाकयात पूछिए, शहादत पूछिए कि सैयदना उमर बिन खत्ताब नू वार किथे किथे गए ने, खंजर किथे लगे ने। हर बंदा कहेगा लगे किथे ने? क्यों जी, पेट दे उत्ते लगे ने। ते कई हत्थां दा तज़किरा कदी आया है? क्यों जी, ते साडे हाथी किथे हुंदे ने? साढ़े हाथी पेट उत्ते होंदे ने। क्यों जी, पेट उत्ते ही हाथ होंदे ने, कोई हत्थां दा तज़किरा नहीं। क्योंकि हत्थां दा तज़किरा क्यों नहीं? सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला दे हाथ मुबारक सीने दे उत्ते ने। आइए जनाब सैयदना उमर बिन खत्ताब कहने लगे, जनाब सहाबा इकराम वार करने वाला कौन है? फरमाया मुगीरा बिन शुबा दा गुलाम अबू लुलु फरोजी। फरमाया अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। सहाबा पूछा जनाब अल्हम्दुलिल्लाह कहने दा मकसद की है? फरमाया मैं अल्लाह दा शुक्र अदा करना है, मेरे उत्ते जनाब हमला किसी मुसलमान ने नहीं किया है, बल्कि मजूसी ने किया है। आइए सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला ने अपने घर के अंदर पहुंचाया गया है। आपको दूध पिलाया गया ते दूध जनाब नाड़ा थानी बाहर आ गया है, शहद पियाया गया नाड़ा थानी बाहर आया है, नबीज पियाया गया नाड़ा थानी बाहर आया है। सैयदना उमर बिन खत्ताब कहने लगे मैं बचना कोई नहीं है, सदो मेरे बेटियां नू। अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला ने बुलाया है, फरमाया
عبداللہ بن عمر جائیے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو انہاں نو آکھے جناب امیر المومنین نہیں خلیفہ نہیں بلکہ عمر بن خطاب نے بھیجے ہے کہ مینو اجازت دیو کہ جناب جڑی جگہ جناب حجرے اندر پئی ہے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے جڑا روضہ پاک دے نال خالی جگہ ہے اے جگہ مینو دتی جائے. جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ گئے نے فرمایا ماں جی ابا جی دا پیغام ہے. ماں جی کہنے لگی ہیں جگہ تے میں اپنے واسطے رکھی سی لیکن میں آج جگہ دے رہی ہوں امیر المومنین سیدنا عمر بن خطاب نو بڑے احسان نے دے میرے اوتے. جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ واپس آئے فرمایا ابا جی جگہ مل گئی ہے. فرمایا الحمدللہ میں چاہتا بھی ایسا ہے. فرمایا پتر وے قرضہ کنا ہے؟ فرمایا 86,000 دینار میرے اوتے قرضہ ہے. فرمایا انی میں جناب جمع کنجی نہیں جے میرا قرضہ اتاری اگر جناب قرضہ نہ اتاریا گیا تے رشتہ داراں کولوں لے کے اتاری رشتہ داراں کولوں بھی لے کے نہ اتریا ہے تے آل جناب علی کولوں قرضہ لے کے جناب میرا قرضہ اتاری اگر آل علی کولوں بھی لے کے پورا نہ ہویا ہے تے آل قریش دے کولوں لے کے میرا قرضہ اتاری آپ نصیحت کر رہے ہیں. فرمایا عبداللہ بن عمر ہن تے میں زندہ ہوں ہو سکدا ماں جی نے اجازت تاں دتی ہوئے کہ وقت دا خلیفہ زندہ ہے جدوں میری جان نکل جائے جنازہ پڑھی جائے جنازہ پڑھی جان تو بعد میری میت نو جناب ماں جی عائشہ دے حجرے تو باہر رکھیں پھر دوبارہ اجازت لینی ہے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ 26 یا 27 ذوالحجہ نو یکم محرم نہیں مشہور ہے کہ آپ دی شہادت یکم محرم نو ہوئی ہے لیکن 26 یا 27 جناب ذوالحجہ نو آپ دنیا تو رخصت ہو گئے نے. آپ نو جناب کفن دفن دے انتظام تو بعد مسجد نبی اندر جنازہ آیا ہے. سیدنا صہیب رضی اللہ تعالیٰ نے آپ دا جنازہ پڑھایا ہے. آپ دی میت نو جناب ماں جی عائشہ دے حجرے تو باہر رکھے. عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے کہنے لگے ماں جی اجازت دیو میرے ابا جی آ چکے نے. فرمایا دوبارہ اجازت لینیاں نے. ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے اجازت دیتیاں ہیں. آپ دی تدفین کی تھی گئی جناب میاں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دے اندر تدفین دے وقت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ دے موڈے اتے بادو رکھے ہیں جناب تدفین ایک رہنے ہیں. سیدنا علی کہنے لگے اللہ جویں سیدنا عمر بن خطاب نو جگہ دیتی ہے جویں اینو نیک بنایا ہی مینوں بھی نیک بنا دے. اللہ جویں دے اتے رحمت کیتی ہے میرے اتے بھی رحمت کر دے. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کہے کاش کہ میری میت ہوندی اج میں ایتھے دفن ہوندا ہے. آپ نو دفنا دیتا گیا ہے. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ واعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. جائیے آج بھی کالے نو پیغام دیجئے آج بھی امیر المومنین جس ٹکڑے دے اندر نے جس روزہ مبارک دے اندر نے ماں بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ رب نے اس جگہ نو بھی جنت بنایا ہے اور داخلہ بھی جنت دا دیتا ہے اور رب نے فرمایا ہمیشہ ہمیشہ رہن گے. ذالک الفوز العظیم. ایک کامیاب لوگ نے میری دعا ہے کہ اللہ پاک سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے اور اللہ پاک سن صحابہ اکرام دی محبت نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.